کھاڑے ٹپڑے چھاڑ دیو، ایک کھاڑے ٹپڑے تسی ادھر چھڑو کہ جدن تسی ترجمہ یاد کرو۔ بابیاں واسطے الگ کلاس لگائی جائے، بابے نماز دا ترجمہ یاد کرن، نوجوان قرآن دا ترجمہ یاد کرن، کرو گے کہ نہیں کرو گے؟ کہو انشاءاللہ۔ ایک قید پڑھ لیا کرو، ایک قید۔ وزیر اعظم پرائم منسٹر جناب مولانا عمران خان صاحب، ویکھو جی جڑا بندہ گل چنگی کرے نا او دی گل دی تائید کرنی چاہیے۔ بڑی اچھی گل کی انہیں آکھا بھی مدرسے دے طالب علماں بھی چاہیے کہ او بھی انجینئر بنن، وہ بھی اچھی تو اچھی مدرسے دی تعلیم بھی حاصل کرن اور دوسری تعلیم بھی حاصل۔ اچھی بات، جڑا بندہ گل اچھی کرے وہ دی گل دی تائید کرنی چاہیے۔ میں وزیر اعظم پاکستان دی اس گل دی تائید کرنا، انہیں اچھی بات کہی، اللہ تعالیٰ انہوں ہور انج دے اچھے کم کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا قدرات تیزی وقار۔ آؤ قرآن دا ترجمہ پڑھو۔ مسلمان قرآن دے نیڑ آؤ، قرآن دے نال آیاں بہاراں۔ مسلمان قرآن دے نیڑ آؤ، قرآن دے نال آیاں بہاراں۔ میں قرآن دے کر سپارے تو صدقے ہویا، جس دن نازل پیارے تو صدقے۔ کلام خدا نو جینا سینے لایا، او نالی رحمتاں ہزاراں ہزاراں۔ اللہ اکبر، اللہ۔ اور میں کائنات دے لوگوں، قیامت دے قریب علم اٹھ جائے گا، جہالت عام ہو جائے گی۔ تینوں کیے میں نو جناب موقع نکلے ہوئے ادھا کلو بکر فلان دربار تے رکھ دے تو ٹھیک ہو جائیں گا۔ تینوں کیے آخر میں نو بواسیر ہو گئی ہے، آلوے دے چھلے دم کی تے لب دینے 5 روپے فی چھلا پال ہے تو ٹھیک ہو جائیں گا۔ تینوں کیے آخر غربت بڑی ہے، گدڑ سنگی لب لے جے کی تو تینوں گدڑ سنگی لب جائے۔ جدن تیرے کل گدڑ سنگی آ گئی ادن تیرے کل دولتاں جان گیاں۔ تینوں کیے آخر میرے مقدر چنگے کوئی نہیں، میں بڑا مقدرہ دا ماریا ہویا ماں۔ فروزہ نگ لب کے گدو پال ہے، جدن فروزہ نگ تیرے ہاتھ وچ آ گیا ادن سمجھ لے تیرے بخت بلند ہو جان گے۔ گھر وچ بچہ پیدا ہو گیا ہے، دروازے تلیا کر کے پتھر ٹنگ دیتے ہیں۔ کیوں ٹنگے نے؟ آخر جناب بچے نو جنیاں نہیں چبڑ دیاں، جن نہیں چبڑ دے۔ اللہ اکبر، شادی دا موقع ہے تے دلے دے ہاتھ پہ چھری پکڑا دیتی ہے۔ کیوں پکڑائیے؟ آخر نو چڑیلا نہیں چبڑ دیاں۔ اللہ اکبر، اللہ۔ مکان بنایا اتے کالی ہانڈی مودی کر کے رکھ دیتی، کیوں رکھی گئے؟ آخر آسمان تو بلائی نہیں لتھ دیاں، اور بے وقوفا آسمان تو رحمتہ لتھ دیاں نے، بلائیاں تے لتھ دیاں کوئی نہیں۔ آسمان تو 20 لاکھ دی کرولا کار لئی گئے، پیچھے ٹوٹا چھتر لیا کے بم دیتا ہے۔ کیوں بنے؟ آخر نظر نہیں لگ دی۔ سکوٹر لے کر کے آیا ہے، پیچھے کالی ٹاکی بم دیتی گئے۔ کیوں بنی؟ آخر نظر نہیں لگ دی۔ اور میں تینوں پوچھنا چاہنا، سوال کرنا چاہنا، تینوں نظر تو بچاون تے کالیاں ہانڈیاں، تینوں صحت تو بچاون تے کالیاں ٹاکیاں، تینوں نظر تو بچاوے تے ٹوٹا چھتر، وہ تینوں امیر بناوے تے گدڑ سنگی، وہ تیرا بخت بلند کرے تے فروزہ نگ، وہ تینوں جنیاں تو بچاون تے چھڑیاں۔ دس کو رب بھی کر دے کہ نہیں کردا؟ کو رب تے بھی بھروسہ ہے کہ کوئی نہ؟ کوئی اللہ تے بھی توکل کرنا؟ رب تو توکل چھڑی بیٹھا ہے۔ اور جہالت نہیں تو اور کیا ہے؟ چھڑت آئے تے پوری کائنات دا بادشاہ چھڑ دیتا ہی، منت آئے تے کالیاں ہانڈیاں تے ٹوٹے چھترا نو منی بیٹھا ہے۔ یہ جہالت نہیں تو اور کیا ہے؟ اور جدو محرم چڑھ جانے ہو تو ویاہ بند ہے، محرمہ چ ویاہ نہیں کرنا۔ آگے جی وہ کیوں جی؟ واہ نہیں محرمہ چ ویاہ۔ اور مولانا منظور صاحب فرمانے نے میں نا باس سے سفر کرا پیا تے میرے نال ایک بابا بیٹھا تے محرمہ دے دن ہون ایک سجی کار نکلی۔ سجی کار سمجھ دے؟ سجی کار دا پتہ کہ نہیں پتہ؟ جنہ دی سجی انہوں نے پوچھ لو بھی یہ کی بلا ہوں دی۔ اچھا سجی کار نہیں، محرمہ دے دن ہون
تے سجی کار لگی نا تے بابا کہتا ہاں آ کی میں آخیا بابا جی ویاہ کسے بیچارے دا ہون ڈیا ہے تاں ہونے آخیا مرما چ ویاہ یہ تو پتر بڑا کم خراب ہوئی جا وہ کہنا ممی پھر اگوں ذرا چسکا لیا بھی کی بابا کہندا میں بابا یہ مرما چ ویاہ چ ہوندا کی انہیں آخیا پتر آ جڑا ویاہ ہون ڈیا ہے نا یہ برات کرے جانی کوئی نہیں میں بابا اللہ کرم کیتا اللہ مہربانی کیتی جی برات کرے چلی گئی پھر انہیں آخیا جے برات کری چلی گئی تے پھر انہاں دوواں جیاں دا آپس نباہ نہیں ہونا طلاقاں ہو جانی میں بابا جی اللہ کیتا کرم طلاقاں بھی نہ ہوئی پھر آخر میں پھر انہاں کارنا بچہ بچہ کوئی نہیں ہونا اولاد کوئی نہیں میں بابا جی اللہ کیتا کرم اولاد بھی ہو گئی پھر انہیں پھر جے ہویا بھی بال تو لولا لنگڑا ہونا ہے صحیح بال نہیں ہونا میں بابا جی اللہ کیتا کرم بال بھی صحیح ہو گئے پھر تے غور نال میرے وال ویکھ کے نا پھر تو وابی ہوئے گا اینیاں گلاں وابی کر دینا تو وابی ہوئے گا سانو کچھ نہیں ہوندا تا جی مرمج کر لیے تاں سانو کوئی رولا نہیں اسی بیری پٹ دئیے تاں سانو کچھ نہیں ہوندا اسی کسے بابے دی چادر ساڑ دئیے تاں کچھ نہیں ہوندا اسی جناب کوئی کسی دی ٹالی پٹ لئیے تاں کچھ نہیں ہوندا کیوں جڑا ٹالی والا وہ ہے ہی ساڈا وہ کہندا ہے جڑا بیری والا وہ بھی ساڈا ہے جڑا چادر والا وہ بھی ساڈا ہے وہ کہندا ہے تسی بے شک ٹالی پٹ لو ٹالی تو مسواک پٹ لو بیری پٹ لو بیری تو مسواک پٹ لو تانوں کچھ نہیں کہنا جدن دوسرے آئے انہاں نوں لتر مار رہے یہ سارے ٹالیاں والے ساڈے تاں ہی سانوں کچھ نہیں کہندے اسی ٹالیاں مسواکاں بھی پٹ لینے ٹالیاں پوریاں پٹ لینے کدی سانوں کسے ٹالی والے نے کچھ آکھیا نہیں یہ انہاں نوں کہندے نے جڑے ڈرے پھر دے جہالت اے یار میرے بھائی جہالت تو نکلو کدوں تک کہ جہالت رہنا ہے کدوں تک کہ جہالتاں دے وچ بڑے رہنا ہے اللہ اکبر آؤ جہالتاں جو نکلو میرے پیغمبر فرما دینے قیامت دے قریب جہالت عام ہو جائے گی جہالت ود جائے گی اللہ اکبر اللہ اور بھائی میری مجلس اندر کو بریلوی آیا ہے ہاتھ بنی بیٹھا ہے در میرا دیکھو خاص کر میں ایک گل اپنے بریلوی بھائیاں باتیں کرنا چاہنا ہوں میرے بریلوی بھائیو قبرستانہ وچ عرس لگ دینے کہ نہیں لگ دے کسے اللہ دے ولی دی قبر قبرستان اندر اوتھے جناب عرس لگ دے عرس تے کون آندا ہے عرس تے گوئی آندے نے اس تے جناب لکی رانی سرکس آ جاندی ہے اس تے کتیاں دی لڑائی ہون لگ جاندی ہے اللہ دے بندو کچھ تے سوچو نا یہ کتھوں دا دین ہے یہ کتھوں دی شریعت ہے قبر ولی دی ہووے تے ٹھول وجدا پیا ہووے قبر ولی دی ہووے تے جناب مجرا چلدا پیا ہووے اور قبر ولی دی ہووے تے دی قبر تے عرس تے جناب لگیا ہووے میلہ اور جناب عرس لگیا ہووے تے موت دا خود چلدا پیا ہووے خسرے ڈانس کر دے پیومن اللہ دے بندو کچھ تے سوچو نہ اور پھر جہالت دی انتہا ہے کئیاں میلیاں تے تینج بھی ہوندا ہے پیر صاحب بیٹھے ہوندے نے تے جناب تمال پیری ہوندی ہے مرد بھی تمال پاندے نے عورتاں بھی پاندیاں نے سر تو دوپٹہ لت گیا ہے اور جناب پیراں دے وچ دوپٹہ رام دتا گیا ہے وال کھل گئے نے بی بی دے کی پئی کردی ہے کہ مست ہو گئی ہے بی بی تمال پئی پاندی ہے اللہ دی مینوں قسم ہے مینوں پیدا کرن والے رب دی قسم ہے میں سر تے قرآن رکھ کے کہنوں تیار ہاں مینوں ڈر نہیں کسے دا وہ جڑا پیر جناب ٹھول دی تھاپ تے عورتاں نوں نچاوے وہ شیطان پیر نہیں ہو سکدا جڑا ٹھول دی تھاپ تے عورتاں نوں نچاوے وہ بے ایمان ہو سکدا اللہ دا ولی نہیں ہو سکدا رب دا پیارا نہیں ہو سکدا کیونکہ رب دا پیارا ٹھول نہیں وجاندا انج دے پیر نہیں ہویا کردے انج دے تے شیطان ہویا کردے نے آپ تینوں پیر ویکھنا ہی تے پیر میں تینوں وکھا دینا وا ایک میرے کول پیر ہے انہاں نوں پیر نہ من جڑا عورتاں نوں برہنا کر کے سر تو ننگیاں کر کے نچاندے پھردے نے انہاں نوں پیر نہ منیا کر اگر پیر مننا ہی تے آ میرے کول آ ایک میرے کول پیر ہے اس پیر جیا جگ تے پیر کوئی نہیں ہے کیڑا پیر ہے او پیر میرے دیاں تہماں جگ وچ پئیاں نے او پیر میرے دیاں تہماں جگ وچ پئیاں نے او حق دیاں کرناں لے دے چڑھ دے گئیاں نے
او پیر میرے دیاں تھما جگ وچ پیاں نے حق دیا کرنا لے دے چڑھ دے گئیاں نے او جڑے میرے نبی دے نیڑے آئے نے سینے لا کے سونے کول بٹھائے نے ہم مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے پیر میرے دیاں تھما جگ وچ پیاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا قیامت دے قریب علم اٹھ جائے گا جہالت عام ہو جائے گی آگے کی فرمایا آقا فرماتے نے یکثر الزنا قیامت دے قریب زنا عام ہو جائے گا بدکاری تے بے حیائی عام ہو جائے گی فحاشی طریانی عام ہو جائے گی آگے فرمایا یکثر الحرج قیامت دے قریب حرج عام ہو جائے گا محبوبہ حرج کنوں کہہ دینے فرمایا حرج تو مراد قتل ہے قیامت دے قریب قتل عام ہو جائے گا آج بندے مری جاندے نے شام اندر بندے مری جاندے نے فلسطین اندر لوگ مری جاندے نے برما اندر لوگ مری جاندے نے کشمیر اندر لوگ مری جاندے نے پاکستان اندر قتل تے قتل ہندا پیا ہے میرے پیغمبر نے فرمایا قیامت دے قریب قتل عام ہو جائے گا آگے فرمایا کائنات دے لوگوں قیامت دے قریب گانا بجانا آلات موسیقی تبلا سرنگی واجا گاجا عام ہو جائے گا آج اندازہ کرو نا گانا کتنا عام ہو گیا ہے اللہ اکبر اللہ ہر جگہ تے گانا کوئی کار چلا رہی ہے تے گانا چلا رہی ہے ٹرک ڈرائیور کہندا ہے سفر نہیں نبڑدا جے گانا نہ لگا پیا ہووے کار ڈرائیور کہندا ہے مزہ نہیں آوندا سفر دا جے گانا نہ چلدا پیا ہووے درزی کہندا ہے مشین نہیں چلدی جے گانا نہ لگا ہووے ٹریکٹر ڈرائیور کہندا ہے زمین نہیں بخدی جے گانا نہ چلدا پیا ہووے اوے امرود ویچن والا رکھ کے سائیکل تے امرود ہے وہ بھی کہندا ہے گانا نہ چلدا پیا ہووے تے پھیری نام دا پتہ نہیں ہوندا ہر جگہ تے گانا گھر گانا باہر گانا بازار گانا حتیٰ کہ اللہ دے گھراں وچ بھی میوزک چلن لگ پیا ہے لوگ مسجداں دے اندر آندے نے اپنے موبائلاں نوں آف کرنا بامبو پھل جاندے نے مسجداں دے اندر بھی گانا چلدا ہے اور بڑی معذرت دے نال میں بڑے دکھ نال گل کر لگا واں ساڈی اہل حدیثاں دی ایک کانفرنس ہوئی ہے اہل حدیثاں دی ایک کانفرنس ہے میں نام نہیں لینا چاہتا فتنے تو بچنا چاہنا ماں اہل حدیثاں دی کانفرنس ہوئی ہے اتھے بڑے بڑے مولویاں تقریراں کیتیاں نے ایڈے مولوی جڑے اپنے آپ نو دین دا تھم سمجھدے پھردے نے جڑے کہندے نے سارا دین اسی سر اتے چکیا ہے بڑے مولوی تقریراں کر کے آئے نے اس جناب جلسے تے ساری رات جلسہ چلے ہے تے رات نو دعا تو پہلا میوزک چلے ہے میں ترین نہ گل کرنا میرے کو باقاعدہ ویڈیو کلپ موجود ہے ایسی کانفرنس موجود ہے حدیثاں دی اللہ جاندا ڈوب کے مرن دا مقام ہے شرم آنی چاہیے اللہ دا دین ساری رات سنایا تے شام نو جناب تہجد دے وقت لوکاں نے میوزک سنا دیتا یہ قرآن و حدیث دی مخالفت نہیں تو اور کیا ہے یہ دین تو دوری نہیں تو اور کیا ہے شریعت تو دوری نہیں تو اور کیا ہے میرے پیغمبر نے فرمایا گانا بجانا لاتے موسیقی تبلا سرنگی واجا گاجا چمتے تے تولام ہو جان گے اللہ اکبر اللہ آج تسی جننے بندے آ کے بیٹھی ہو میں تواڈے وچوں ایک نوجوان ایسا لینا چاہنا اللہ سونیا اس مجمع دے وچوں ایک نوجوان مینوں ایسا دے دے جدی ہجے شادی نہ ہوئی ہووے جدا بیاہ ہجے تک نہ ہویا ہووے اور میرے نال وعدہ کرے میں جدوں اپنی شادی کراں گا بیاہ کراں گا تے میں شادی تے بینڈ باجا نہیں بجاواں گا میں شادی تے ٹول نہیں بجاواں گا میں شادی تے رسم ہنا نہیں کراں گا میں اپنی شادی تے موسیقی نہیں کراں گا بلکہ شادی تے جلسہ کراواں گا تے مولانا بنیامین نوں بلاواں گا اب ماشاءاللہ زندہ آباد بڑی کمپنی دی مشہوری بھی ہو گئے نا ماشاءاللہ کی نام میرے بھائی دا کاشف لو جی اے میرے پرا کا پہلے دعا کرو اللہ چھتی چھتی ویاہ کراوے میرے پرا ہے پہلی گل بھی میرے پرا دا ویاہ چھتی ہو جائے تے جدو میرے ویر دا ویاہ ہونا ہے انشاءاللہ اے دی شادی تے جلسہ ہونا ہے تے میں آواں گا انشاءاللہ پکی گل ہوگی ہے
یہ 16 ਚੱਕ ਦਾ ਲੈ 16 ਚੱਕ ਤਾਂ ਮੇਰਾ ਹਾਲ ਦਾ ਚੱਕ ਹੋਇਆ ਕਿ بڑی گل ہے ماشاءاللہ 16 ਚੱਕ ਦੇ ਮੇਰੇ ਇਸ ਭਾਈ ਨੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ اللہ تعالیٰ میرے اس ویر نو لمبی زندگی دے اور نیک سالے خوب سیرت بیوی دے ایتھے کوئی ہور بندہ بھی سی کوئی ہور بندہ بھی ہے اچھا لا یا ماشاءاللہ کی نام ہے میرے بھرا دا عبدالرؤف بیاہ ہونا ہے کہ ہو گیا ہے اچھا بیاہ میرے ویر دا اچھا اللہ تعالیٰ میرے بھائی نو انہاں دا بیاہ اللہ چھتی کرے خوبصورت خوب سیرت نیک سالے اللہ بیوی دے وے انشاءاللہ انہاں بھی جلسہ کرانا ہے تے جلسے تے کنو صدنا ہے میرے صدنا اچھا اللہ بھی اگلی گال سنو میں تو ایک شغل دی گال سنا میں نا سانگلا ہل دے علاقے تقریر کرن گیا تے میں اتھے نوجوانہ کو وعدہ لے رہا سا ایک پچھوں بابا اٹھیا مسا توتی شوتی قابو کر کے تے اتھے کان کے کہیں دا اوے میرا دوجا کرا جو میں کوئی ٹول نہیں بجوا دا میں ہاں بابا ہے میرے واسدی گال نہیں ہے بہرحال اللہ تعالیٰ میرے نہ پائیاں نو جدا خیر عطا فرمائے اور میرے بھائیوں گانا نہیں میوزک نہیں اور جناب تپلا سرنگی نہیں بلکہ شادیاں تے قرآن اور میرے پیغمبر دی حدیث تے درس رکھیا کرو پروگرام رکھیا کرو اے دے فائدے بڑے اچھے ہوندے نے اللہ اکبر اللہ جلدی کریے گل مکائیے حضرات نے محترم توجہ کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے قریب ناچ گانا لاتے موسیقی تبلا سرنگی واجہ گاجا چمٹے ٹول نچن والیاں گان والیاں ڈومنیاں عام ہو جان گیاں ایک دوسری حدیث تے توجہ کرنا ہو نبی پاک علیہ السلام کو فرشتہ ہو انسانی شکل اندر جبریل امین آئے آگے کہ ہم دینے محبوبہ متساء قیامت کدوں آئے گی میرے آقا فرما دینے جنہ کو تینوں پتہ ہے قیامت دا ہونا کو میں نو پتہ ہے حال بتا میں تینوں قیامت دیاں نشانیاں دس دینا محبوبہ کڑیاں نشانیاں ہو میرے پیغمبر فرما دینے وہ میرے کلو پوچھن والیا قیامت دیاں نشانیاں چک نشانی گئے انت لید لامت ربتہا قیامت دے قریب دے اس لفظ جملے دے محدثین نے کئی معنی کیتے ہیں ایک معنی بھی کیتا ہے انت لید لامت ربتہا قیامت دے قریب بیٹا جمن والی ماں نال سلوک لونڈیاں والا کیتا جائے گا لوگ قیامت دے قریب اپنے باپ دی عزت بھول جان گے لوگ قیامت دے قریب اپنی امی دی عزت بھول جان گے ایک قیامت دی نشانی ہے آج ملک پاکستان اندر 50% گرانے ایسے نے کہ جنہ خراب دی اندر ماں باپ اپنی اولاد تو بڑے تنگ نے ماں باپ اپنی اولاد تو بڑے پریشان نے ہاتھ بن کے گزارش کرنا اپنی بڑی ماں نو گالیاں نہ کڈیا کر اپنے بڑے باپ دا دن نہ دکھایا کر ماں بڑی وڈی چھاں ہے باپ بڑی وڈی چھاں ہے ماں اللہ دی بڑی وڈی نعمت ہے باپ اللہ دی بڑی وڈی نعمت ہے اللہ دی قسم اٹھا کے کہنا جے دے ماں باپ زندہ نے انہوں گن مین رکھن دی لوڑ کوئی نہیں 17 گن مینہ دنار بندے دیو حفاظت نہیں ہوندی جڑی حفاظت ماں باپ دی دعا کر چھڑ دی گے ادھی رات دا وقت بڑھے باپ نو نیند نہیں آندی تے بڑھا بابا اپنے بچے لی دعاواں کر دے اللہ میرا بیٹا جتھے ہوئے میرے بیٹے دی خیر ہوئے اللہ اکبر اللہ میں نے بڑی اچھے طریقے دنال یاد ہے آج تو تقریباً 4-5 سال پہلا ایک بڑا بڑا واقعہ فیصلہ آباد اندر ساڑھے نال پیش آیا فیصلہ آباد دے ساتھی بیٹھے نال پتہ ہوئے گا بہت بڑا خطرناک واقعہ فیصلہ آباد اندر ساڑھے نال پیش آیا رمضان المبارک دے مہینے دے اندر 29ویں رات اندر واقعہ پیش آیا میں سی 2 بھائی سا اللہ اکبر سانو بڑے بندیاں دے لڑنا پہ گیا بڑے بندیاں دے نال سانو جناب
جناب ہاتھ پائی ہو گئی اللہ تعالیٰ نے اس موقع تے سانو دوواں بھائیاں نو فتح دیتی اللہ تعالیٰ نے سانو دوواں بھائیاں نو انہاں دشمناں کولوں بچایا اللہ رب العزت نے محفوظ رکھیا گوڑیاں دیاں بچھاڑاں وچوں رب کائنات نے سانو بچا لیا حالانکہ چلان والے سیدھیاں گوڑیاں چلائیاں لیکن رب کائنات نے سانو بچایا جدو سی گھر آئے میرے ابا جی فرماتے نے پتہ نہیں کی بنیا اے دی رات جس جدو تواڈے نال واقعہ پیش آیا ہے میں اٹھ پیا واں مینوں پتہ بھی کوئی نہیں میں میرا دل کیتا ہے میں اللہ کے دعا کراں فرماتے نے میں دعا کر لگ پیا واں میں اللہ دے حضور رون لگ پیا واں میں آکھیا ابا جی جس وقت تسی دعا کر دے پیسو اسے وقت اللہ ساڈیاں مدداں کردا پیا سی میرا ایمان ہے ماں باپ دی دعا وچ بڑی طاقت ہے ماں باپ دی دعا وچ بڑا اثر ہے کائنات دے لوگو اپنے ماں باپ دا دل نہ دکھایا کرو اپنے ماں باپ نو پریشان نہ کریا کرو اللہ اکبر اللہ میں قربان جاواں ماں باپ کو دعا لیا کرو اللہ والا بڑا پیارا جملہ بولتا ہے ماں باپ بڑے انمول ہے ماں باپ بڑے انمول ماں باپ بڑے انمول ہے ماں باپ بڑے انمول حکم خدا ہے ان کو کبھی حکم خدا ہے ان کو کبھی تو اف تک بھی نہ بول ماں باپ بڑے انمول ہے ماں باپ بڑے انمول باپ شجر ہے شفقت کا اور ماں ہے ٹھنڈی چھاؤں باپ شجر ہے شفقت کا اور ماں ہے ٹھنڈی چھاؤں ان کی خدمت کرتے رہنا اور دبانا پاؤ ان کی خدمت کرتے رہنا اور دبانا پاؤ اور کسی رشتے سے ان کا پیار کبھی نہ تول ماں باپ بڑے انمول گئے ماں باپ بڑے انمول وہ باپ سیراں دے میاں تاج نے خوندے اوے باپ سیراں دے اوے باپ سیراں دے میاں تاج نے خوندے آتے ویر مرن کانڈا خالی ماما باج محمد بخشا آتے کون کرے رکھوالی اللہ اکبر خالق کائنات دا قرآن مولا کریم فرماتے نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ اکبر نہ دکھ دے اپنی ماں نو دکھ نہ دیا کر اپنے ابے نو نہ دکھ دیا کر آخری گل سنو گل مکائیے
شیخ القرآن مولانا محمد حسین شیخوپری رحمت اللہ علیہ فرما دینے میں ہندوستان وچوں ہجرت کر کے پاکستان اندر آیا فرما دینے لوٹی پہ گئی لوگ اپنی اپنی جو چیزاں لبیاں لے کے دوڑ پہ ہندوستان والوں پاکستان وال فرما دینے میں اپنے ہندوستان والے گھر وچ کھڑا ہاں میں آکھیا میں کی لے کے جاواں سونا لے جاواں پیسے لے جاواں کیڑی شے لے کے جاواں پاکستان اندر دوبارہ مڑ کے تے میں نہیں آنا ہندوستان دے اس مکان اندر لہذا میں اپنے مکان چوکی لے کر کے جاواں فرماتے نے میرے ابا جی نو گینٹھیے دی مرسی میرے ابا جی چل نہیں سن سکدے فرماتے نے میں پورے گھر وچ نظر ماری چاندی سونا اور پورے گھر دیاں چیزاں وچوں مینوں قیمتی خزانہ نظر آیا تے اپنا ابا نظر آیا اپنا باپ نظر آیا فرماتے نے میں اپنے ابے نو جفا پا کے اپنے کندھیاں تے چک لیا اور لے کے میں دوڑنا شروع کر دیتا جان دا خطرہ ہے لوگ مردے پینے سکھ تے ہندو ماردے پینے میں بڑے اوکھیوں کہ اپنے ابے نو لے کے دوڑ دا رہا ہاں تے میرے ابا جی کہندے نے بیٹا محمد حسین کیوں اپنی جان نو جوکھاں وچ پاندا پیا میں تے ادا کو اگے مریا پیا ہاں میرے ہاتھ پیر تے کم نہیں کر دے گیٹھیے دی مردے بہنو چھڑ دے سٹ دے مینو تے چلا جا پاکستان اندر فرماتے نے میں آکھیا ابا اس پاکستان دا میں کی کرنے جتھے میرا باپ نہ ہوئے اس پاکستان تے میں جا کے کی کرنے جس پاکستان اندر میرا ابا نہ ہوئے فرماتے نے میں اپنے کندھیاں تے چک کے اپنے باپ نو پاکستان اندر لے کر کے آیا شیخوپورے دے اندر عیش پذیر ہو گئے شیخوپورے تو پرا ایک گاؤں دے اندر رہن لگ پے فرماتے نے میں شیخوپورے شہر دی مسجد دے اندر جمعہ پڑھان لگ پیا تے میں اوتھوں اپنے ابے نو اپنے پندیاں تے چکنا تے شہر لے کر کے آنا تے مسجد وچ میری جناب میں اپنے ابا جی نو بٹھا دینا تے میں جمعہ پڑھانا فرماتے نے مینوں چنگی طرح یاد ہے جدوں میں اپنے ابے نو کندھیاں تے چکنا تے میرے ابے نے مینوں آکھنا اے محمد حسین تو مینوں کندھیاں تے چکیا ہے اللہ کرے دنیا تینوں ہتھاں تے چکی پھرے اللہ کرے وہ وقت آئے لوگ تینوں اپنی تلیاں تے چکی پھرن مولانا محمد حسین شیخوپری رحمت اللہ علیہ فرما دینے میرے ابے دی دعا نے رنگ لائے لوکاں مینوں ہتھاں تے چکی رکھیا ہے لوکاں مینوں تلیاں تے چکی رکھی ہے خطابت دے میدان اندر سب تو زیادہ عروج پایا تے شیخ القرآن نے پایا ہے سب تو زیادہ تبلیغ کی دیئے تے شیخ القرآن نے کی دیئے جس دن موت واقع ہوندی ہے اس دن بھی اللہ دے دین دی تبلیغ کی دیئے اس دن بھی اللہ دا دین سنایا ہے ماں باپ زندہ نے کول بہ جایا کر پیرا میں بہ جایا کر آکھیا کر ابا مینوں فلاں چیز دی ضرورت ہے امی مینوں فلاں چیز دی ضرورت ہے قسم پیدا کرنے والے پروردگار دی رب تیرے باپ دے اٹھے ہوئے ہاتھ خالی کدی نہیں موڑ دا تیری امی دے اٹھے ہوئے ہاتھ مالک کدی نہیں موڑ دا اپنے ماں باپ نو راضی کر لے اپنے ماں باپ دا دل نہ دکھایا کر ویکھی کتے بڈھی ماں نہ رو پوے ویکھی کتے بڈھا باپ نہ رو پوے جویں دے بھی کھون انہاں نال پیار کر جویں دے بھی کھون انہاں دی عزت کر احترام کر خالق کائنات دا قرآن ہے فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین بیمارہ واسطے دعا کر لو جتنے مسلمان بیمار نے اللہ شفا عطا فرمائے ایسے مسجد عشاء دی نماز تو بعد ترجمہ کلاس اسے مسجد دے اندر ہو رہی سارے دوست احباب و کلاس مقامی ساتھی اٹینڈ کرو قرآن پاک دا ترجمہ بہت ضروری ہے سارے ساتھی پڑھو اللہ جزا دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین
اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما۔ مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر جتنے بیمار نے سب نو شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما۔ یا اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ دکھی دلاں دے دکھ دور فرما۔ یا اللہ جس پروگرام دا اہتمام کرنے والے امامین منتظمین امام و خطیب اس مسجد اس مدرسے دے بانیان کھانا پکان والے ساتھی اللہ سب نو جزائے خیر عطا فرما۔ یا اللہ سب نو برکت عطا فرما۔ میرے مولا کریم جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما۔ اللہ وطن عزیز نو دہشت گردی تو محفوظ فرما۔ پوری دنیا جتھے جتھے مسلمان مظلوم نے مظلومہ دی مدد فرما، ظالمہ نو تباہ و برباد فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔